اے 10 محرم میری مامی علی مقام دا کربلا دے میدان دے اندر جان دا ٹائم آ گیا حیدر دستاری سج گئی ہے ہاتھ دے اندر حیدر تلوار آ گئی میری مامی علی مقام اج سیدہ دیاں بارگاہ دے اندر ایک ایک خیمے چ جا رہے نے میرے امام نے فرمایا اے شہربانو الوداع اج حسین جا رہی آوے اس دین اسلام دی خاطر اس دین اسلام دی وفا دی خاطر اج اپنے نانے دا وعدہ وفا کرن واسطے جا رہی آوے میرے امام علی مقام اج شہربانوں نال آخری ملاقات میرے امام چل دیاں اج بابا حضور دی بارگاہ دے اندر بیٹھن والو اس سیالکوٹ دی سرزمین تے بیٹھن والو اے ذرا جملہ سنیاں جے میرے امام علی مقام جس وقت امام حسین چل دے جناب آلہ بی بی زینب دے خیمے دی آئے نے آ کے کہندے نے بہنا اج ویر جا رہا ہے اج آخری وری ملاقات کر لے اج آخری وری دیدار کر لے ہنج بہن زینب نے ہاتھ بن کے کہندیاں نے ویرا ایک گرد کرنا چاہنی ہوں ایک گزارش کرنا چاہنی ہوں میرے امام نے فرمایا ہاں نہیں بہن زینب بول ذرا لب کھول کی کہنا چاہنی ہے میرے امام دی جناب آلہ پاک بہنا بولیاں نے بول کے کہندیاں نے ویرا تیرے سر دے اتے بابی علی دی دسارے میرے سر دے اتے پاک اممہ زہرہ دی چادرے وے ویرا وے تو دسار نہ ڈگن دے میں اممہ دی چادر تے داغ نہیں لگن دے مانگی بڑے اقتصار دے نال میرے امامی علی مقام نے اے جس وقت ننی سکینہ دے خیمے چ گئے آخری وری ننی سکینہ نال پیار کیتا وے میرے امام چل دے امام زین العابدین دے خیمے دے اندر آئے نے میرے امام نے آ کے فرمایا لے او زین العابدین الوداع اے صدار دیاں بیٹیاں دا خیال رکھنا ہی اپنی اماں جان دا خیال رکھنا ہی اپنی بہناں دا خیال رکھنا ہی اپنی پھوپھیاں دا خیال رکھنا ہی امام زین العابدین نے ہاتھ بن کے عرض کی تھی بابا منوں بھی کربلا دے میدان دے اندر آج جان دی اجازت چاہی دیئے میرے امام نے فرمایا نا زین العابدین تیرے تو میری نسل چلنی ہے میرے امام علی مقام جس وقت سواری تے سوار ہوئے نے آج سواری نو چلا دے نے سواری چل دی نہیں میرے امام نے فرمایا نہیں علی اکبر نو لے کے گئی علی اصغر نو لے کے گئی انہوں محمد نو لے کے گئی ہیں امام قاسم نو لے کے گئی ہیں منو پتہ ہے تو آج تھک گئی ہیں لیکن حسین تیرے نال وعدہ کر دے اے 10 محرم تو بعد تینوں کسی نو ملے جانا نہیں پوے گا آ مسلمانوں بابا حضور دے قدمہ چ بہ کے جملہ سنیا جے میرے امام علی مقام اے سواری نے زبان حال نرد کی تھی آقا اے میری کی جرت میں چلنا نا لیکن ذرا پیچھے مڑ کے تے ویکھو ننی سکینہ ہے ننے ہاتھ بن کے کہن دیئے نی سوار یہ نہ جاویں میرا علی اکبر لے کے گئی ہیں واپس لے کے نہیں آئی میرے انہوں محمد لے کے گئی ہیں واپس لے کے نہیں آئی نی سوار یہ نہ جاویں آؤ مسلمانوں میرے امام علی مقام سواری تو تھلے آئے نے ننی سکینہ نو سینے لایا میرے امام نے فرمایا اے نا بیٹی ان اللہ صابرین تو صابران دی بیٹی ہیں اے صبر دا دامن نہیں چھڑنا بڑے اقتصار دے نال میرے امام علی مقام سواری تے سوار ہوئے نے اے کربلا دا میدان لوگوں 3 دن دا تریا یا سید لاشے اٹھائے ہوئے نے اس دین اسلام دی خاطر اے مصطفیٰ دے دین دی خاطر اس عظیم کلمے دی خاطر بڑا جملہ ذرا سن کے تڑپ جاؤ گے امام علی مقام اے جس وقت کربلا دے میدان دی اندر آج سید نے قدم لایا اوہ لوگوں کربلا دے میدان دی اندر انج شور مچیا ہن جناب آلہ عبید اللہ ابن زیاد بولیا کہندہ علی دا پتر 3 دن دا تریایا ہے 3 دن دا پیاسا ہے یک بار حملہ کیتا جائے میرے امام علی مقام ایک نو واسوے جہنم کر دے جا رہے ہیں علی دا پتر ایک نو کٹ دے جا رہے ہیں بڑے اقتصار دے نال میرے امام علی مقام جس وقت جناب آلہ آپ نے واسوے جہنم کیتا ایک دنیا دے کتے نے وار کیتے میرے امام علی مقام جس وقت پشت دے اندر تیر لگے آقا حسین زمین تے آ گئے نے آخری وری میرے آقا حسین نے فرمایا اوے دنیا دے کتیو اوے فاسقو فاجرو ذرا رک جاؤ آخری وری سجدہ کر لیں دیو میں اپنے رب نو راضی کرنا چاہنا میرے آقا حسین سجدہ جو سر رکھیا عرض کی تھی مولا میرے تے راضی ہیں ہن غیب جو آواز آئی ہے غیب جو آواز آئی حسین اسی تاڑے تے راضی ہیں ذرا دسو تے صحیح تسی بھی ساڑے تے راضی ہو سونا
خوبصورت نظامات کر دیتے نے. اللہ کریم بابا حضور دا سایہ ساڑھے سیرت قائم اور دائم فرمائے. میرے تو بعد تساں خطیب اہل سنت حضرت علامہ مولانا فیصل ندیم کیلانی صاحب انہاں دا بھی خطاب سماعت کرنے. بلا تمہید بلا تخیر گفتگو دا آغاز ہے. بابا حضور دے قدمہ دے ہاتھ رکھ کے میں اللہ دا قرآن پڑھنا چاہنا. ذرا بولو سبحان اللہ. خالق کائنات نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. اے محبوب اعلان کر دیو فرما دیو ان کائنات والے نے حکم کر دیو. مولا حکم کی کرنا ہے؟ فرمایا کائنات والے نے دس دیو قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. محبوب اعلان کر کے کہہ دیو لوگو میں اپنی جتنی تانوں تبلیغ کی تھی وہ دی کوئی اجرت نہیں مانگدا. إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. ایک چیز مانگنا وا میرے قریبیاں دے نال مودت کرے آجے, میرے قریبیاں دے نال محبت کرے آجے. حضرات بڑی توجہ, میرے تیرا رب دا قرآن اعلان فرما رہی ہے. میرے مصطفیٰ نے فرمایا میرے قریبیاں دے نال مودت کرے آجے. مولا انعام کی ملے گا. فرمایا دنیا دے اتے رہ کے زہرن الوفات اسی کر جائیو, مولا مرتضان الوفات اسی کر جائیو, حسن و حسین دے نال وفات اسی کر جائیو. آج اس عظیم ادارے دے اندر بیٹھ کے پیغام سننے والوں آئیے سنیے پیغام. اس تارے کا کیا پیغام ہے, میرے بابا حضور کا کیا پیغام ہے. آج گلی گلی پیغام اے ہوئیے آل نبی دے وفادار تسی بن جائیو. دنیا دا بیڑا بھی پار ہو جانا ہے, آخرت دا بیڑا بھی پار ہو جانا ہے. سنیے پیغام. کیسا عظیم دربار ہے, کیسا عظیم گران ہے. اتھے جڑا بھی آیا ہے, جدو بھی آیا ہے, جن نے بھی جس رنگ دے اندر منگی ہے, رب کعبہ دی قسم ہے تیرے میرے منگن چ کمی ہو سکتی ہے, سائیاں دی عطا چ کمی نہیں ہو سکتی. کیسا عظیم گران ہے. بابا حضور دے قدمہ دے ہوتے ہاتھ رکھ کے جملہ دسا لگا لوگو سنو. مولا علی حیدر قرار عظیم دربار, اعلیٰ دربار, جنہ انہ دے نال وفاوہ کی تیاں بیڑا کنج پار ہویا. بڑی محبت دے نال جملہ سماعت کریا جے. ایک وقت ایک ویل آیا, امیر المومنین حضرت عمر پاک مسجد نبی جو نکلے دور خلافت آبدہ, نگاہ اٹھی آقا حسین تے پہ گئی. بولو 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 سبحان اللہ. آقا حسین تے چہرے تے نگاہ پئی. امیر المومنین چل دے قریب آئے. منظر کشی بیان کروں گا توجہ کرے آجے. آقا حسین دے قریب آئے. آقا حسین بچپن بڑا حسین, امیر المومنین قریب آئے. انج قریب کر کے بھڑیا, پھڑ کے تے ہاتھ چمے. امیر المومنین ہاتھ چمے. اتھے گل ختم نہیں ہوئی. امیر المومنین ہاتھ چمے. آقا حسین دے ہاتھ چمن تو بعد بڑی ذمہ داری نال بات درج کر رہی ہاں. ہاتھ چمن تو بعد امیر المومنین حضرت عمر پاک نے کندیاں تے اٹھایا, کندیاں تے اٹھان دی دے رہے. حضرات بابا جی حضور دے قدمہ چ بیٹھ کے گل سننے والو, امیر المومنین نے جس وقت آقا حسین نو قدمہ دے انج کندیاں تے اٹھایا, بڑی ذمہ داری دے نال گل سنیا جے. جس وقت کندیاں تے اٹھایا ہوئے گا آقا حسین دے قدم کتھے لگی ہونگے. آقا حسین کے قدم کیڑی جگہ تے لگی ہونگے. انج آقا حسین نو چکیا, سجا قدم اے سیڈ تے تے کھبا قدم اے سیڈ تے. انہا ویلا گزریا تے مولا علی حیدر قرار آگے. علی پاک نے نویکھیا آقا حسین ننی ساری عمر کندیاں تے سوار. مولا علی حیدر قرار نے دور اشارہ کیتا, اشارہ کر کے کہنے لگے پتر حسین تھلی آ جا. چاچا عمر ہے, امیر المومنین ہے. جس وقت انہی گل کی تھی عمر پاک دا جملہ سنو. عمر پاک نے ہاتھ بن کے کہنے نہیں علی عمر تے ادنا جا غلام ہے, عمر تے ادنا جا غلام ہے. میں او حسین نو اپنے کندیاں تے چکی ہے, میں نہ گناہگار اکھاں دے نال ویکھے آئے. اے حسین ودوہا دے مکھڑے والے, واللیل دیاں زلفاں والے, حامیم دے کنڈنا والے, وما ینطق عن الہوا دی زبان والے دے کندیاں دے اتے حسین سوار ہوندے رہے نے. فرمایا اے تے عمر ادنا جی نوکر تے غلام ہے, میں ان اکھاں دے نال تکی ہے. اے حسین پاک مصطفیٰ تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے کندیاں تے سوار ہوندے رہے نے. اگلا جملہ سنو. مولا علی حیدر قرار جلوہ گر میرے مصطفیٰ آگے, زہرہ پاک نے دستر سجا دیتا. ہن دیکھو کیسا عظیم گران ہے. دستر خان سج گیا,
سرکار آگے کھانا کے لگ گیا. بابا حضور دس کوئی کون؟ سوالی آیا، منگن والا آیا. میرے مصطفیٰ نے بدوہا دے مکھڑے والے واللیل دیاں زلفاں والے حامیم دے کنڈنا والے جس وقت نبوت دی نظر ماری ویکھیا ایک کوئی مسکین نوکر تے خادم نہیں آیا، ایک کسے ہور پارٹی دا آیا ہے. آؤ بابا حضور دی بارگاہ دے اندر بیٹھن والو ذرا جملہ سنیا جے. میرے مصطفیٰ مدینے دے تاجدار اپنی مسنت جلوہ گر زہرہ پاک نے دسترخوان سج گیا، دسترخوان لگ گیا. ایک دروازے تے سوالی آیا ودوہا دے مکھڑے والے واللیل دیاں زلفاں والے حامیم دے کنڈنا والے. میرے مصطفیٰ نے فرمایا کون؟ کہندہ سوالی آیا اج روٹی دا سوال ہے. میرے مصطفیٰ نے نبوت والی نظر اٹھائی. حضور نے ویکھیا اے کوئی غلام نہیں آیا، اے تے شیطان آیا ہے. ساڑا نوکر نہیں آیا، اے ساڑا وفادار نہیں آیا، اے تے شیطان آیا وے. میرے لجپال آقا بولے لب کھولے. اے تھے میں ذمہ داری دینا اس عظیم درسگاہ دی اندر اللہ دا قرآن پڑھنا چاہنا. میرے مصطفیٰ دے چہرے دا ذکر اللہ دا قرآن اعلان فرمائے ودوہا سونے منو تیرے چہرے دی قسم میرے نبی دیاں زلفاں دا ذکر اللہ دا قرآن اعلان فرمائے واللیل اذا سجا. سونے منو تیریاں زلفاں دی بھی قسم میرے نبی لب کھولے. حضور فرمانے نے جا دوڑ جا، ایتھوں ککھ نہیں ملنا، جا چلا جا. پھر دوسری والی سوال کہندہ سوالی آیا. میرے مصطفیٰ فرمانے نے جا چلا جا، ایتھوں ککھ نہیں ملنا. ہن جس وقت تیسری والی جس وقت وہ لعین بولیا وہ شیطان بولیا آج بھی کچھ ہے نے. اے آل نبی کی دے سکتے نے، اہل بیت کی دے سکتے نے. آؤ سنیوں ذرا جملہ سنیا جے. اے جدو اینی گل کی تھی ہن جاندہ کی کہندہ جا رہی آوے نبی دے کار والے کچھ نہیں دین دے، نبی دے کار والے کچھ نہیں دین دے. ہن اگوں او آ گیا ہے جدے نال شیطان دی بن دی کوئی نہیں. اگوں نہ عمر پاک آ گئے کی کہندہ جا رہی ہیں؟ کہندہ جی نبی دے کار والے کچھ نہیں دین دے. عمر پاک نے نگاہ اٹھی دیکھ کے کہنے لگے حضرات بڑی ذمہ داری دے نال جملہ دے لگا. عمر پاک جلال دے اندر کہندے نے نبی دے کار والے شیطان نو کچھ نہیں دین دے، جدوں بھی دین دے نے نبی دے غلاماں نو عطا کر چھڑ دے نے. اگلا جملہ سنو. مولا علی حیدر قرار جلوہ گر میرے مصطفیٰ خطاب فرما رہے. ایک سوالی کھڑا ہویا ہاتھ بننے ہاتھ بن کر کی تھی لجپالو کچھ عطا کرو منگن والا. سرکار فرماندے نے تھلے بہ جا. دوجی وری پھر کھڑا ہویا لجپالو کچھ عطا کرو سوالی آیا. سرکار فرماندے نے تھلے بہ. تیجی وری پھر کھڑا ہویا. ہن ودوہا دے مکھڑے والے بولے واللیل دیاں زلفاں والے بولے. میرے حبیب فرماندے نے علی جی سونا. فرمایا ذرا انہوں لے نہیں جاندے. علی پاک اٹھے. حضور فرماندے نے علی جا جا کے نا ایدی زبان کاٹ دے. ہائے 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 ایدی زبان کاٹ دے. جس وقت علی پاک اٹھے بازو تو پھڑیا باہر لے گئے. حضور تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دا دربار سجی ہے. حضور خطاب فرما رہے ہیں جس وقت صحابہ ان خیال ہے بے علی نے زبان کٹ دیتی ہوئے گی کم مک گیا ہونا ہے. علی پاک باہر چلے گئے. صحابہ اس خیال دے اندر کہ علی پاک نے زبان کٹ دیتی ہونی ہے. جے تسی ذرا سبحان اللہ بولو پھر میں دساں علی نے زبان کٹی کیڑی ہے. ذرا بولو نا نال بابا جی دا دیدار کرو تے نال بولو ذرا سبحان اللہ. آؤ مسلمانوں ذرا توجہ کری آجے مولا علی حیدر قرار. میرے مصطفیٰ نے فرمایا علی جی سونے آکھا جاؤ انہوں لے جاؤ ایدی زبان کٹ دیو. حضور دے صحابہ ہونے اس خیال دے اندر نے علی پاک نے زبان کٹ دیتی ہوئے گی. ہن مصطفیٰ دے صحابی جلدی نال دوڑ دے باہر آئے نے. آکے ویکھیا کی ہن جاندہ نعرے کی مار داوے. ہن نعرے مار دا جا رہی ہے علی تیرا ڈیرا
وسے علی تیرا حسن وسے علی تیرا حسین وسے ہن نعرے ماردا جا رہی ہے نعرے ماردا جا رہی ہے اوے مسلمانوں میرے نبی دے سارے غلام آ گئے نے آ کے کہندے نے علی ایدی زبان نہیں کٹی سرکار نے فرمایا سی ایدی زبان کٹ دے ہن علی پاک بولے بول کے کہندے نے غلاموں میرے نبی نے فرمایا میں علم دا شہر ہاں علی اس شہر دا دروازہ میں فرمایا تُنہوں جملہ سمجھ نہیں آیا اے منو جملہ سمجھ آ گیا وے علی پاک کہندے نے غلاموں میرے نبی نے فرمایا اے علی اے دی ظاہری زبان نہیں کٹنی اے دی منگن والی زبان کٹ دے ہن میں عطا یہ نہ کیتا ہے عطا یہ نہ کیتا ہے اے سنیا جے پنجتنی پاک مدرسے دے اندر بیٹھنے والوں اس پنجتن پاک دی شان کیے اے مقام کیے علی پاک کہندے نے لوگو آیا جدوں آیا سی منگن والا بن کے آیا سی جدوں علی دے دربار چو جا رہی ہے ہن منگن والا نہیں ہن ونڈن والا بن کے جا رہا ہے کہندہ جا رہا میں دماد علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو کتا سونا علی ویرے رسول دا کتا سونا علی ویرے رسول دا بابا حسنین دا شوہر بدول دا بابا حسنین دا شوہر بدول دا علی نو مٹان والے آپے مٹ جان گے علی نو مٹان والے آپے مٹ جان گے علی علی کو تیرے سارے ہی دکھ مک جان اللہ ایسا عظیم گرانہ فرمایا آیا جدو سی منگن والا بن کے آیا سی پھر ایسا عطا کیتا ہے ایسا کرم کیتا ہے ہن منگن والا نہیں بلکہ ونڈن والا بن کے جا رہے آئے او عظیم گرانہ حضرت جی اس گرانے دے نال پیار کرن والے ہو جاؤ اہل بیت دے نال محبت اور مودت لے جاؤ دنیا دا بیڑا بھی پار تے آخرت دا بیڑا بھی پار ہو جانا ہے بات نو سمیٹیے میرے امام علی مقام امام حسین نانے دی دین اسلام دی خاطر ہر چیز قربان کیتی آکھا ایک کوئی شرط نانے دی آن رہ جائے او دی شان رہ جائے او دی آل رہ جائے لٹی جائے پامے جوک حسین دی بس نانے دا زندہ اسلام رہ جائے 7 محرم میدان سج گیا کربلا دا میدان میرے امام دی آل اولاد دا پانی بند ہویا ایک ایک کر کے سید قربان ہوندے جا رہے اس دین اسلام دی خاطر میرے امام علی مقام کتے ہور قربان ہوئے کتے مسلم بن عقیل قربان ہو رہے نے امام قاسم قربان ہو رہے نے امام علی اکبر قربان ہو رہے نے انہوں محمد قربان ہو رہے نے آپ مسلمان بھائیو ذرا توجہ کریں آجے میرے امام علی مقام نال پیار کرنے والوں 7 محرم جس وقت ظالمہ میرے امام دی آل دا پانی بند کی دو میرے امام علی مقام نے جس وقت پانی بند ہو گیا ایک ایک کر کے سید قربان ہوندے جا رہے نے مذاکرات ناکام ہوندے جا رہے نے یزید دی طرف پیغام آ رہا حسین ساڑھے ہاتھ دی بیعت کر لے اے جنابی آلہ تینوں سیٹاں بھی ملن گئیوں تینوں صدارتاں بھی ملن گئیوں میرے امام علی مقام دی طرف کوئی پیغام آ رہی آوے اے فاس کا فاجرہ لائنہ اے ہاتھ ید اللہ والے ہاتھاں دے اندر گئے نے اے او زبان ہے جڑی وما ینتقون الہوا دی زبان نو چوستی رہی ہے اے زبان کسے پلیت دیا کہ نہیں جناب آلہ کسے دے حق دے اندر نہیں بول سکتی اے حق دا پیغام دے گی اے جس وقت مذاکرات ناکام ہوندے جا رہے ہیں میرے امام علی مقام آپ دے جناب صدات دگران ایک ایک کر کے سید قربان ہوندے جا رہے ہیں کتے انہوں محمد قربان ہو رہے ہیں کتے غازی عباس سلمدار آپ دے بازو کٹے جا رہے ہیں اختصار نلرز کرنا چاہنا اے 10 محرم دا سورج تلو آیا میرے امام علی مقام امام حسین علی اکبر نے اذان
پڑھی ہے، میرے امام نے جماعت کروائی، جماعت کران تو بعد میرے امام نے جناب اعلیٰ ایک خطبہ حجت واسطے ارشاد فرمایا، میرے امام نے فرمایا اے دنیا والیو، اے کوفیو منو پہچانو، اے میں کون حسین ہاں، میں او حسین ہاں جڑا مدینے دیاں گلیاں دے اندر کھیڑتا رہیا ہاں، میں او حسین ہاں جڑا وما ینطق عن الہوا دی زبان نو چوستا رہیا ہاں، اج منو پہچانو، میں زہرا دا پتر ہاں، میں علی دا پتر ہاں، میں مصطفیٰ دا نواسا ہاں، اوے منو پہچانو۔ بڑے اختصار دے نال میرے امام علی مقام، امام علی مقام دے ایک ایک کر کے شہزادے قربان ہو رہے نے۔ اے 10 محرم میرے امام علی مقام دا کربلا دے میدان دے اندر جان دا ٹائم آ گیا، حیدر دستاری سج گئی ہے، ہاتھ دے اندر حیدر تلوار آ گئی۔ میرے امام علی مقام اج سیدہ دیاں بارگاہ دے اندر ایک ایک خیمے چ جا رہے نے۔ میرے امام نے فرمایا اے شہربانو الوداع، اج حسین جا رہی آوے اس دین اسلام دی خاطر، اس دین اسلام دی وفا دی خاطر، اج اپنے نانے دا وعدہ وفا کرن واسطے جا رہی آوے۔ میرے امام علی مقام اج شہربانوں نال آخری ملاقات، میرے امام چل دیاں اج بابا حضور دی بارگاہ دے اندر بیٹھن والو، اس سیالکوٹ دی سرزمین تے بیٹھن والو، اے ذرا جملہ سنیاں جے۔ میرے امام علی مقام جس وقت امام حسین چل دے جناب اعلیٰ بی بی زینب دے خیمے دی آئے نے، آ کے کہندے نے بہنا اج ویر جا رہا ہے، اج آخری واری ملاقات کر لے، اج آخری واری دیدار کر لے۔ ہنج بہن زینب نے ہاتھ بننے، ہاتھ بن کے کہندیاں نے ویرا وے ویرا ایک گل کرنا چاہنی ہوں، ایک گزارش کرنا چاہنی ہوں۔ میرے امام نے فرمایا ہاں نہیں بہن زینب بول، ذرا لب کھول کی کہنا چاہنی ہے۔ میرے امام دی جناب اعلیٰ پاک بہنا بولیاں نے، بول کے کہندیاں نے ویرا تیرے سر دے اتے بابی علی دی دسار ہے، میرے سر دے اتے پاک اماں زہرہ دی چادر ہے، وے ویرا وے تو دسار نہ ڈگن دے وی، میں اماں دی چادر تے داغ نہیں لگن دے مانگی۔ بڑے اختصار دے نال میرے امام علی مقام نے اے جس وقت ننی سکینہ دے خیمے چ گئے، آخری واری ننی سکینہ نال پیار کیتا وے۔ میرے امام چل دے امام زین العابدین دے خیمے دے اندر آئے نے۔ میرے امام نے آ کے فرمایا لے او زین العابدین الوداع الوداع، اے سادات دیاں بیٹیاں دا خیال رکھنا ہی، اپنی اماں جان دا خیال رکھنا ہی، اپنی بہناں دا خیال رکھنا ہی، اپنی پھوپھیاں دا خیال رکھنا ہی۔ امام زین العابدین نے ہاتھ بننے، ہاتھ بن کے عرض کی بابا منوں بھی کربلا دے میدان دے اندر اج جان دی اجازت چاہی دیئے۔ میرے امام نے فرمایا نا زین العابدین تیرے تو میری نسل چلنی ہے۔ میرے امام علی مقام جس وقت سواری تے سوار ہوئے نے، اج سواری نو چلا دے نے، سواری چل دی نہیں۔ میرے امام نے فرمایا نہیں علی اکبر نو لے کے گئی، علی اصغر نو لے کے گئی، انہوں محمد نو لے کے گئی ہیں، امام قاسم نو لے کے گئی ہیں۔ منو پتہ ہے تو اج تھک گئی ہیں، لیکن حسین تیرے نال وعدہ کر دے اے 10 محرم تو بعد تینوں کسے نو ملے جانا نہیں پوے گا۔ آ مسلمانوں بابا حضور دے قدمہ چ بہ کے جملہ سنیاں جے۔ میرے امام علی مقام اے سواری نے زبان حال نرد کی دی آقا اے میری کی جرت میں چلنا نا، لیکن ذرا پیچھے مڑ کے تے ویکھو ننی سکینہ ہے، ننے ننے ہاتھ بنے، ننے ننے ہاتھ بنے، ننے ننے ہاتھ بن کے کہن دیئے نی سوار یہ نہ جاویں، میرا علی اکبر لے کے گئی ہیں واپس لے کے نہیں آئی، میرے انہوں محمد لے کے گئی ہیں واپس لے کے نہیں آئی، نی سوار یہ نہ جاویں۔ آؤ مسلمانوں میرے امام علی مقام سواری تو تھلے آئے نے، ننی سکینہ نو سینے لایا۔ میرے امام نے فرمایا اے نا بیٹی ان اللہ صابرین، تو صابران دی بیٹی ہیں، اے صبر دا دامن نہیں چھڑنا۔ بڑے اختصار دے نال میرے امام علی مقام سواری تے سوار ہوئے نے۔ اے کربلا دا میدان لوگوں 3 دن دا تریا یا سید لاشے اٹھائے ہوئے نے، اس دین اسلام دی خاطر، اے مصطفیٰ دے دین دی خاطر، اس عظیم کلمے دی خاطر۔ بڑا جملہ ذرا سن کے تڑپ جاؤ گے۔ امام علی مقام اے جس وقت کربلا دے میدان دے اندر آج سید نے قدم لایا، اوہ لوگوں
کربلا دے میدان دے اندر انج شور مچیا ہن جناب اعلی عبید اللہ ابن زیاد بولیا کہندا علی دا پتر 3 دن دا تریایا ہے 3 دن دا پیاسا ہے یک بار حملہ کیتا جائے میرے امام علی مقام ایک ایک نو واسف جہنم کر دے جا رہے ہیں علی دا پتر ایک ایک نو کٹ دے جا رہے ہیں بڑے اختصار دے نال میرے امام علی مقام جس وقت جناب اعلی آپ نے واسف جہنم کیتا ایک دنیا دے کتے نے وار کیتے میرے امام علی مقام جس وقت پشت دے اندر تیر لگے آقا حسین زمین تے آ گئے نے آخری باری میرے آقا حسین نے فرمایا اوے دنیا دے کتیو اوے فاسقو فاجرو ذرا رک جاؤ آخری باری سجدہ کر لیں دیو میں اپنے رب نو راضی کرنا چاہنا میرے آقا حسین سجدہ جو سر رکھیا عرض کی تھی مولا میرے تے راضی ہیں میرے تے راضی ہیں انہاں غیب جو آواز آئی ہے غیب جو آواز آئی حسین اسی تاڑے تے راضی ہیں ذرا دسو تے صحیح تسی بھی ساڑے تے راضی ہو اسے واس سے جناب اعلیٰ اے بس آپ تقریر دے اختتام آخری شعر پڑھن لگا اسے واس سے جناب اعلیٰ میں تے گلی گلی جا کے ہوکا دے کے کہنا جس نے نانا کا وعدہ وفا کر دیا جس نے نانا کا وعدہ وفا کر دیا جس نے سب کا سب کر سپرد خدا کر دیا اس حسین ابن ہے حق چکو درہ اس حسین ابن ہے در پہ لاکھوں بابا حضور دے قدمہ دے اندر بیٹھن والو اللہ اہل بیت اور اصحاب دی پکی سچی محبت غلامی عطا فرمائے میں تھے کوئی خطاب واسطے حاضر نہیں سی ہویا میں تے بابا حضور دی زیارت اور دعا واسطے فقیر دی دعا لگ جائے عقیدہ ایمان بیڑا پار ہو جانا ہے اللہ کریم سانو انہاں بزرگاں دی اطاعت کرنے دی توفیق عطا فرمائے اس عظیم درسگاہتوں اے محبت والا دن رات جام پین دی توفیق عطا فرمائے آمین